السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ سب پڑھو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ بوہے بوہے تو منگنا بری گلے، بوہے بوہے تو منگنا بری گلے، تے بری چیز نہیں کوئی سوال ورگی ہستی ویکھی نہیں کوئی اس جگ اندر بی بی آمینہ دے سونے لال ورگی۔ تے روزی جنی بھی کمال وے، روزی جنی بھی کمال وے، کوئی بندہ نہیں دے روزی کوئی رکھم حلال ورگی۔ عطا اللہ کنیاں صدیاں گزر گئیاں، کدے سنی نہیں اذان بلال ورگی۔ تے کاف ککھاں دیاں کھلیاں رہن کڑیاں، تے چونے دار حویلیاں ٹہلیاں نے، جدو موت نمانی نے پائے پھرے لگیاں مہدیاں ہتھاں تے رہندیاں نے، تے ویڑے اوکھڑے سوکھڑے لگ جاندے، تے گلاں یاد پیاریاں دیاں رہندیاں نے۔ عطاءاللہ مدنی ادو ماپے بڑے یاد آندے جدو آن مصیبتاں پیندیاں نے۔ سانو دسے زمیناں آسماناں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے۔
ربیع الاول دی آمد اگلا مہینہ ربیع الاول دے تے میں ربیع الاول دے آن تو پہلا اللہ جاہن دے حضور دی عظمت سنا کے جاواں گا میرے ذمہ 2-3 عنوان لگے نے میں اصلاح معاشرہ بھی بیان کرنا حضور دی شان اندروں حضور دی سیرت وچوں اصلاح معاشرہ بھی بیان کرنا نبی دی سیرت بھی بیان کرنی ہے اللہ جاندا ہے ذرا سنیا دے دھیان نال مصطفیٰ دی صورت بھی بیان کرنی ہے حضور دی سیرت بھی بیان کرنی ہے معاشرے دی اصلاح بھی بیان کرنی ہے سانوں دسیا زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شان لے بھی جیڑا جیڑا اپنے نبی نو اونچا مندا ہے ہاتھ اونچا کر کے پڑھنا ہے تاکہ پتہ لگے محمدی مسجد چوک والی دے اندر حضور دے غلام کٹھے ہوئے نے مصطفیٰ دے نوکر آئے نے حضور دے غلام آئے نے سجاد چوک کی شیر پڑھنا ہے تاکہ ایمان تازہ ہو جائے اللہ راضی ہو جائے جناب جنہیں لوگ پنڈ سن مسجد اندر آن تے مجبور ہو جائے مصطفیٰ دے غلام کٹھے ہوئے نے ہاتھ کھڑا کر کے پڑھنا ہے سانوں دسیا زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شان نے ساڈے نبی دیاں اونچیاں اللہ جاندا ہے سون بڑا کماؤندا ہے تے مولوی بھی سائیوال ہے اللہ عمر چ برکت پائے اللہ جاندا ہے سانوں دسیا زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شان نے گواہی دیندیاں 5 اذان نے گواہی دیندیاں 5 اذان نے ہاتھ کھڑا کر کے ساڈے نبی دیاں اونچیاں شان نے ساڈے مرشد دیاں اونچیاں شان نے سب نالو سونا شہر مکہ تے مدینہ آوے جد نام لوگو ٹھر جاندہ سینہ سب نالو سونا شہر مکہ تے مدینہ آوے جد نام لوگو ٹھر جاندہ سینہ اتھو نکلیاں سونے دیاں کانا نے اتھو نکلیاں سونے دیاں کانا نے ساڈے نبی دیاں اونچیاں اللہ عمر چ برکت پائے اللہ محبت قبول فرمائے اللہ جاندا ہے اللہ تہاڈا پیار قبول فرمائے دین دی وجہ تو محبت کر دیو اللہ تانوں کدی کسے دا محتاج نہ کرے اللہ تہاڈے کاروبار چ برکتاں پائے لے بھی مصطفیٰ دی مدد رہی سارے کرنی ہے پیار میرا نبی آیا لگو سب تو اخیر تے بڑے آئے میرا نبی پیراں دا پیر میرے نبی سب تو آخر تے آئے کدوں آئے میں میرا نبی آیا لگو سب تو اخیر تے بڑے آئے میرا نبی پیروں دا پیر جانا دتیاں سب غلامان ساڈے نبی دیاں اونچیاں میں چاہنا ہے سویروں بچے بھی گلیاں پڑھنو اللہ جاندا ٹریا پھردیاں پڑھ تے کلیجہ ٹھرے گا سینہ ٹھرے گا جدو نبی نو اونچا کرنے اللہ جاندا مرید دے سامنے پیر دی شان بیان ہوئے مرید دے سامنے پیر نو لوگ اونچا کرنو ایویں سمجھ لو جناب کینڈیڈیٹ دے سامنے یا جے سمجھ لو ووٹر دے سامنے کینڈیڈیٹ نو اونچا کرنو اللہ جاندا ہے ایم پی ایم این اے لوگ اودی تعریف کرو تے ووٹر دا دل خوش ہوندا ہے سپورٹر دا دل خوش ہوندا ہے بالکل ایسے طرح اللہ جاندا تسی میرے نبی نو اونچا کہو گے اپنے نبی نو اونچا کہو گے حضور نو اونچا کہو گے میرا دل خوش ہوئے گا تہاڈا دل خوش ہوئے گا تے سارے دا دل خوش ہونا ہی ہونا ہے عرش تے اللہ بھی خوش ہو جائے پیار نہ پڑھنا ہے سارے نے محبت نہ پڑھنا ہے سانوں دسیا زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں اچھا ایس نات تے جڑے نہیں نہ بولے میرا یقین ہے ایس تے سارے ہی بول پینا انشاءاللہ
سنا دیں او سنا دیں پھر کہو ایک باری اللہ نو پاک اور اللہ دا نام ذرا بلند کرو کہو خاص سبحان اللہ میرا ہادی میرا مرشد حسنین دا نائے میرا ہادی میرا مرشد حسنین دا نائے نوکر میرے مرشد دا دیکھو سارا زمانہ او دی گلنا کرے جیڑا او دی گل بھی نہ کرے آجے جیڑا ساڑے نبی دی گل نہ کرے ساڑے مرشد دی گل نہ کرے ساڑے پیر دی گل نہ کرے ساڑے امام اعظم تے قائد دی گل نہ کرے ساڑے نبی دی گل نہ کرے ہاتھ کھڑا کر کے بولو ساڑا ہو دینا کوئی تلک ہے ساڑا ہو دینا کوئی تلک نہیں جیڑا ساڑے نبی نہ ایسی ہو دے ہو جیڑا ساڑے نبی پاک نہ محبت کر دے ایسی ہو دینا محبت کر دے ہاں میرا حبیب میرا مرشد حسنین دانا لائے اپنے دیو اپنے غیران بھی منے آئے میرا نبی ہوئے جنہوں ابو بکر نے تے منے آئیے عمر نے تے منے آئیے عثمان نے تے منے آئیے حضرت علی رضا نے تے منے آئیے طلحہ زبیر نے تے منے آئے میرے نبی دے صحابہ تے منے آئے صحابیات تے منے آئے حضور تے ہونے ابو جال کلوں کسے پوچھیا ہوں عمر بن حشام دا سلنا ہے ایدے کلوں کسے پوچھیا ہوں دس عمر بن حشام تیرا محمد پاک دے بارے کی خیال ہے کہیں دا دی نبوت نو ایک پاسے کر گئے او دی رسالت نو ایک پاسے کر گئے جڑا دستور قانون مشہور دنیا تے لے کے انہوں ایک پاسے کر کے صرف وہ دی ذات دے بارے پوچھتے ہو واللہ مار رہی تو منو قسم محمد دے رب دی ابو جال دی آکھنے محمد ورگا چکا بندہ دیکھیا کوئی نہیں یہ کون کہندہ ہے ابو جال کہندہ ہے کون کہندہ ہے تو میں پھر پڑھ داؤنا ہے اپنے تے اپنے نے غیران بھی منے آئے سارے جگ تو سخی لوگوں حسنین دانا نائے میرا حبیب میرا مرشد حسنین دانا نائے او دی گلنا کرے جیڑا او دی گل بھی نہ کرے آدھے اساں اپنے بچیانو اے ہو سبق پڑھایا ہے اللہ سونے ایس وقت جننے بچے بزرگ نوجوان مسجد اندر موجود نے بوڑے اور پردے چ میریاں ماں پہنا موجود اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں جننے میرے سامنے چہرے بیٹھے نے میریاں ماں پہنا اللہ سانو صحیح معنی دے اندر اپنے محبوب دا سچا تابعدار تے فرما بردار بنا میں ایڈی وڈی دعا کیتی ہے تے تسی اب بچیاں نے زیادہ آمین کہی ہے یقین جانو نبی پاک نے فرمایا ہے کہ مسافر دی دعا اللہ رد کر دے بولو اور آخر تک بولو میں کہہ رہے ہیں بولو کہندے نہیں یہ کوئی ناراضگی میرے نال کیوں بھی نبی پاک نے فرمایا مسافر دی دعا اللہ رد نہیں کر دے میں مسافر تواڈے واسطے دعا کرنا اپنے واسطے دعا کرنا ذرا آمین کیا جے اللہ ایس اجتماع دے اندر جننے میرے بزرگ نوجوان ویر آئے اللہ انہاں بزرگاں نوجواناں دے اندر اسی اجتماع دے اندر اگر کوئی بیمار آیا ہے اپنی رحمت نال شفا عطا فرما اللہ سونے ان اندروں اگر کوئی مقروض آیا ہے اپنی رحمت نال قرض دور فرما
اللہ ہے نا میرے ویراں چوں میریاں بہناں چوں اگر کوئی میری بہن میرا کوئی ویر بے اولاد آیا ہے اپنی رحمت نال نیک صالح نورینہ اولاد عطا فرما ایک دعا تانوں میں دس کے جان لگا اج تو بعد جدوں بھی تسی دعا کرنی ہے نا تے اے دعا لازمی کریا کرو کیوں بھی کرو گے نا انشاءاللہ اے سون والے بھائی دا کی نام ہے اظہر اقبال کوہ نور ساؤنڈ سسٹم ماشاءاللہ بڑا پیارا نام ہے تے بھائی سونا چلا رہے ہیں اللہ انہاں دے کاروبار چ برکتاں پائے تے اے بھائی اظہر اقبال اس میرے بھائی واسطے دعا کرو اللہ پاک انہوں ایسے سال اپنے گھر بیت اللہ دی حاضریاں نصیب فرمائے تے جیڑی میں دعا تانوں دسن لگا سی نا جدوں بھی تسی اپنے لیے دعا کرنی ہے کہ دعا کریا کرنی ہے کرو گے نا انشاءاللہ وہ یہ دعا کریا کرنی ہے اللہ جنی دیر اسی زندہ رہیے ایمان اسلام تے زندہ رہیے اللہ جدو موت آئے کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرمائے یہ دعا تسی اپنی دعا شامل کرو تے کر دے رہا کرو تے لازمی کریا کرو جتھے اللہ کو تندرستی مانگ دے ہو صحت مانگ دے ہو عزت مانگ دے ہو نام سکون مانگ دے ہو نا اتھے یہ دعا لازمی کریا کرو کہ اللہ سنیا جنی دیر زندہ رہیے اسی ایمان اسلام تے زندہ رہیے اللہ جدو سانو موت آئے موت تے ہونی ہے نا ایک دن سارے نے فوت ہونا ہے ہاتھ کھڑا کرو ہاں جنہیں جنہیں فوت نہیں ہونے وہ گل سن لیا کرو پہلا یار میری ہاتھ سارے کھڑا کرتا بھی کیوں بھی کوئی بندہ بیٹھا ہے جنہیں فوت نہیں ہونا یا جنہیں ہمیشہ زندہ رہنا ہے نہیں نہیں سارے نے فوت ہونا ہے فوت ایک دن ہونا ہے اسی جانا ایک دن دنیا تو چھٹ کے جانا پہنا ایک دن اللہ جدو سانو موت آئے کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرمائی اچھی آمین کو او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میرے رب کریم نے فرمایا یہ وضو ہاتھ چرے والیاں لیل دیاں ظلفہ والیاں مادان دے قادر والیاں اللہ نشرہ دے سینے والیاں سراج منیر دے مقام والیاں تاہا دی شان والیاں حامین دے پڑھن والیاں یاسین والقرآن الحکیم دے تاج والیاں ایک کملی والیاں سوہنے محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم آوے عرض کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میں اللہ دا قرآن پڑھے آئے 11واں سپارہ سورہ توبہ دی 128 نمبر آیت اللہ پاک دا قرآن کہندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک دا قرآن کہتا ہے میں اپنے پیغمبر نو رؤوف بنایا اپنے پیغمبر نو رحیم بنایا اپنے پیغمبر نو محبت کرنے والا بنایا اپنے پیغمبر نو پیار کرنے والا بنایا اپنے پیغمبر نو شفقت کرنے والا بنایا آج دور انجدہ دور سکا پرا پرانا محبت نہیں کر دو سچیاں پہنا پہنا محبت نہیں کر دیا اللہ جان دے چاچے تائے مامے پھوپیاں ماسیاں رشتہ دار اپنے رشتہ دارانا محبت نہیں کر دے عزیزوں کار محبت نہیں کر دے محبت کر دینے تے مطلب نہیں کر دینے پیار کر دینے تے مطلب دا کر دینے ہر رشتے اندروں تینوں مطلب نظر آئے گا ہر پیار اندر تینوں مطلب نظر آئے گا ہر محبت اندر تینوں غرض نظر آئے گی لیکن ایک پیار انجدہ ہے اللہ جان لے جس پیار اندر تینوں مطلب نظر نہیں آئے گا تینوں غرض نظر نہیں آئے گی بے لوس محبت ہے بے لوس پیار ہے وہ کیڑا پیار ہے وہ میرے مصطفیٰ دا اپنی امت نہ پیار ہے حضور دا اپنے کلمہ پڑھنے والے نہ پیار ہے حضور دا اپنا نام لین والے نہ پیار ہے نبی پاک دا نہ بندیاں نہ پیار جڑے حضور دا کلمہ پڑھ دینے میرے نبی پاک نے اللہ دا قرآن نازل آؤ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک
پاک دا قرآن کہندا تحقیق میں اپنے پیغمبر نو بھیجیا دنیا تے بھیجیا کس پیغمبر نو کیڑے نبی نے جڑے محبت کردے نے لوگاں نال پیار کردے نے انہاں دا ترجمہ جدوں او پیغمبر ویندا ہے کسے بندے نو مشکل دے اندر کسے بندے نو پیغمبر تکلیف اندر ویندا ہے کسے بندے نو بندہ مصیبت اندر ویندا ہے او نبی کسے بندے نو تکلیف تے مصیبت اندر ویندا ہے مصیبت اندر ویکھ کے او پیغمبر خود پریشان ہو جاندا ہے کسے بندے نو پریشانی اندر ویکھ کے او محبوب خود پریشان ہو جاندا ہے لوگو اینیاں شاناں والے نبی نے آج میں سیرت النبی دے اندر اصلاح معاشرہ بیان کرنا ہے ذرا دھیان نہ سن لیا جائے لوگو میرے نبی کون ہے میرے ہادی کون ہے میرے راہبر کون ہے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر پیغمبر نے میرے نبی دی عظمت بیان کی دی ہے ہر رسول نے میرے نبی پاک دی عظمت سنائی ہے قاری صاحب قرآن پڑھیا جندرو قرآن پاک اللہ جاندہ ذرا سنیا دے دھیان ہر پیغمبر نے میرے مصطفیٰ دی عظمت سنائی ہے حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نو مخاطب ہو کے کہن دینے اے میری قوم والے میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک رسول آئے گا میرے تو بعد ایک حادی آئے گا میرے تو بعد ایک رہبر آئے گا میرے تو بعد ایک نبی آئے گا جس نبی نو اللہ نے سارے نبیاں دا امام بنا دیتا ہے تے اس پیغمبر دا نام اللہ نے احمد رکھ دیتا ہے کی نہ رکھے آئے اچھی آواز بار تک آواز ہے کی نہ رکھے آئے احمد نامی میرے نبی دا ذاتی نا ہے محمد نامی میرے نبی دا ذاتی نا ہے اللہ جانتا ہے قرآن پاک میرے ہاتھ دے اندر جرا سنیا جتیانا میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والو اے قرآن پاک اندر اللہ نے عطا نازل کر دیتیاں جڑے میرے حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم مخاطب ہو کے کہہ رہے ہیں میرے تو بعد نبی آئے گا میرے تو بعد رسول آئے گا میرے تو بعد امام اعظم آئے گا اس نبی دا نا اللہ نے احمد رکھ دیتا ہے اللہ جانتا ہے تھے میرے ویر جنہیں بھی بے اولاد آئے میریاں جنیاں پہنا بے اولاد آئیاں نے انہوں نے ایک نسخہ دس کے جان لگا ذرا پلے بن لیا جائے ایس پیٹ دے اندر جنہیں میرے ویر کلمہ پڑھنے والے بے اولاد نے 2 سال ہو گئے اللہ نے پتر نہیں دیتا 3 سال ہو گئے اللہ نے بیٹا نہیں دیتا 5 سال ہو گئے اللہ نے بیٹا نہیں دیتا آج مسجد محمدی دے اندر بے کے اللہ جانتا ارادہ کر اللہ سونیا میں نو پتر تئی او دا نام ہے محمد رکھاں گا تیرے نبی پاک نے نام تے نام رکھاں گا اللہ سونیا او دا نام ہے تیرے پیغمبر تے نام تے رکھاں گا میرا ایمان کہندا ہے اللہ تینوں ضرور پتر دے گا ایک گل میں نہیں کی تھی ضلع باول نگر دے قریب منڈی صادقان دے اوتھے میری ایک تائیداد بہن دی گئے اللہ نے انہوں 6 بیٹیاں دیتیاں نے اچھی بولو کنیاں بیٹیاں اللہ نے 6 بیٹیاں دیتیاں جڑے ویلے انہوں نے دسیا تسی نیت کرو اللہ پتر دوے تے نام محمد رکھنا ہے انہوں نے نیت کی تھی نیت کرن تو بعد اللہ نے 7واں بیٹا دے دیتا ہے اے میاں چنو تو آڈے قریب ہے دور تے نہیں اتھے میرے ایک دوست رہنے نے چیچا وطنی تے میاں چنو دے درمیان ایک چھوٹا جاتا اقبال نگر جنہیں آج پروگرام ایک دونوں تھے میرا پروگرام تے میاں چنو تو میرے دوست سنوا سے آئے نے تے مرنا پروگرام تو بعد میں نے کہنے لگے حافظ صاحب دعا کریں آجے اللہ میں نے بیٹا نے دے میریاں 2 بیٹیاں نے میں نیت کی دی ہے کہ میں اپنے پتر نو قرآن دا کاری بناواں گا قرآن دا حافظ بناواں گا عالم دین بناواں گا میں چاہنا تو اڈے تنوں بیانات کریا کرے میرا دل کرتا ہے تے میں دعا بھی کرنا تے نیت بھی کیتی ہے اللہ جانتا ہے میں کیا میں ضرور دعا کراں گا کہنے لگا میرے گھر خوشیاں ہونا لیے دعا ضرور کرنی ہے میں کیا میں دعا کراں گا تے نال پریشان ہو کے کہنے لگا حافظ صاحب ایک چھوٹی جی پریشانی ہے میں کیا بول بندیاں نو سیٹ تے پرانو جا کے بندیاں تو کہنے لگا حافظ صاحب الٹرا ساؤنڈ والیاں نے بیٹھی دسی ہے نرساں نے بیٹھی دسی ہے میں بیٹی نو اللہ دی رحمت سمجھنا ہوا پہلے بھی اللہ نے میں 2 تیاں دیتیاں نے میں اللہ دی رحمت سمجھ کے گھرنا لا لیا ہوں بیٹی نو زحمت نہیں سمجھ دو اللہ دی رحمت سمجھنا ہوا پر امنا میں نیت کی دی ہے اللہ میں پتر دوے تے میں قرآن دا کاری تے حافظ بناواں گا عالم دین بناواں گا تسی دعا کر دو اللہ بیٹا دے دوے
مینوں پیدا کرنے والے دی قسم باوجود نبی دی مسند تے بیٹھ کے قرآن سامنے پہ آئے میں کہ ایتھے کھڑا ہو کے تو نام نیت کر اللہ پتر دوے تے نام محمد رکھنا ہے تیرے نبی پاک نے نام تے نام رکھنا ہے اللہ جانتا ہے ذرا سنیا دیتے آنر انہیں اتھے کھڑے ہو کے نیت کی تھی نیت کرن دے 4 دنہ تو بعد اللہ نے بیٹا دے دیتا ہے 4 دنہ تو بعد اللہ نے پتر دے دیتا ہے یہ تو پتا چلے حضور دے نام دیاں شانہ کنیاں نے میرے مصطفیٰ دے نام دیاں برکتہ کنیاں نے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے میری ماں میانی مقام حسنین دینا نہ جان محبت کرنے والوں احمد نامی میرے نبی دا ذاتی نہ ہے محمد نامی میرے نبی دا ذاتی نہ ہے صلی اللہ پڑھو پڑھو دور ذرا ٹھنڈ پہ جائے کلیجہ ٹھر جائے صلی اللہ انج نہیں میں ہوں نبی پاک دا نالن تے تسی درود پڑھنا ہے تاکہ آواز پورے پنڈ گونجے بلکہ اللہ پاک رشتے ویندے پہنے تے ویکھنا ہے رب نے کہ میرے کیڑے بندے نے میرے نبی دا نا کنی محبت نہ درود پڑھیا ہے میں نالن تے تسی درود پڑھنا ہے محمد صلی اللہ سارے پڑھا درود سونے نبی اتے تے رب پڑھنا دا حکم فرما دیتا رب نو پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پاگتا آپ پڑھے فرشتے بھی پڑھنے سارے تے سب نو پڑھنے دا حکم فرما دیتا 251 والے گگو منڈی والے سارے پڑھو کلمہ درود والے دا امتی بنا دیتا اللہ ایک واری پھر پڑھ لو صلی اللہ نسخہ ذہن چ بیٹھ گیا بے اولاد نو کی جا کے دسنا ہے بولو او بیٹھے ہو ویتھے بیٹھے کی نہ رکھنا ہے آؤ مسلمانوں کرنا چاہ رہے ہیں نوٹ کر لو اپنے رشتہ داران عزیزو کارکن دسنا ہے میری پہنوں اپنی برادری دے اندر رشتہ داران دسنا ہے نوجوانوں اپنے رشتہ دار عزیزو کارکن دسنا ہے اللہ جانتا ہے میرے نبی دے نام دیاں برکتاں کی نہیں حضرت عیسیٰ پیغمبر آتے ہیں اپنی قوم حالانکہ کوئی میں کراؤں نو پتہ ہے گریجویٹ بندے پڑھے لکھے میرے سامنے بیٹھے ہو 571 سال پہلا حضرت عیسیٰ پیغمبر زندہ آسمانہ دی طرف اٹھائے گئے 571 سال پہلا میرے نبی دی آمدوں حضرت عیسیٰ پیغمبر زندہ آسمانہ دی طرف اٹھائے گئے یعنی پونے 6 صدیاں پہلا حضرت عیسیٰ پیغمبر گئے ہیں دنیا تو زندہ آسمانہ دی طرف اٹھائے گئے ہیں پونے 6 صدیاں بعد میرے تے توڑے نبی آئے ہیں اللہ نو اناب حضرت عیسیٰ دا انہ چر پہلا میرے نبی دا ذکر کرنا انہ پسند آیا انہ پسند آیا انہ پسند آیا اللہ نے قرآن بنا کے میرے نبی دے سینے تے نازل کر دیتا ہے اللہ دا قرآن ہے اللہ جان رہے حضرت عیسیٰ دی زبان ہے تے میرے مصطفیٰ دی شان زبان حضرت عیسیٰ دی ہے تے شان کی دی ہے میرے نبی پاک دی تے ہے کی اللہ دا سارے نہیں بولے پتہ نہیں کدھر میں دے ہو کی ہے اللہ پاک دا قرآن میرے نبی پاک دی شان حضرت عیسیٰ دی زبان بے نیاز نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ
إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. انہیں دا ترجمہ کر لئے بڑے پیار اللہ جانتا ہے ہم نے کافر کن دیاں منزلہ اجے پہ لیاں سر انج نہیں میرے نبی پاک دی شان قرآن دیا دا ترجمہ کافر کن دیاں منزلہ اجے پہ لیاں سر جدو میرے محمد الوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ادو اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چانے بن کے جیدی پہلیاں کتاباں میں پیش گوئی ہوئی سی عطاولا مدنی اس مٹی نو پاگ لگے ابو سفیان محمدی اس مٹی نو پاگ لگے 255 والے ہو اس مٹی نو پاگ لگے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی تے ایک پروانہ اور بولیاں بڑے پیارا آندہ ہے بابا بولیاں نے میری جناب دیاں جوے پتیاں نے سرخ غلاب دیاں بابا بولیاں نے میری جناب دیاں جوے پتیاں نے سرخ غلاب دیاں آقا بولیاں کھولیاں جیسے ویلے آقا بولیاں کھولیاں ادھر بیٹھو آقا بولیاں کھولیاں جیسے ویلے ہر پاسے ہی جانر لا چھڑیا اس صورت نو میں سنو میرے نبی دی تعریف اس صورت نو میں جہانا کھاؤ جہانا کھا کے جانے جہانا کھا اس صورت نو میں جہانا کھاؤ لبی میرے نالے شیر مل کے پڑھنا ہے لفظ جان پڑھنا ہے جڑے جڑے اپنے نبی نو اپنی جان سمجھنا ہے ہاتھ کھڑا کر کے شیر پڑھنا ہے تے جڑے فیس بک تے انٹرنیٹ تے یوٹیوب تے ڈیلی موشن مسنجر تے لبی بیٹھے ہیں وہ نہیں پڑھ گئے اس صورت نو میں لفظ جان پڑھنا ہے لفظ جان اس صورت نو میں جہانا کھاؤ جہانا کھا کے جانے جہانا کھاؤ سچ آکھاؤ تے رب دی میں شانہ کھاؤ جس شان تو شانہ سب بڑیاں صلی اللہ بھول گیا بھول جاندے صلی اللہ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے میں امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا کی محبت لے کے بیٹھنے والوں اللہ جانتا ذرا سنیا دیتیان حضرت عیسیٰ پیغمبر کہندے نے میرے تو بعد احمد آئے گا صلی اللہ علیہ وسلم لوگوں میرے پیغمبر کون ہے میرے حادی کون ہے میرے رہبر کون ہے میرے مرشد کون ہے آؤ تو سناوا
البدایہ و نہایہ دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے پہنے بہقی شریف دے اندر حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ لکھ دے پہنے ذرا سنیا دے تیان میرے مدنی کریم آقا دی محبت لے کے بہنے والو حضور فتح حوازوں تو واپس آئے نے جنگ تو واپس آئے نے ایک غزوے تو واپس آئے کملی والے دی عادت ہوندی سی جدوں بھی نبی پاک جنگ تے جاندے یا کسے غزوے تے جاندے حضور مسجد چ ہو کے جاندے واپس ہم تے گھر نہیں سن جاندے سیدھے مسجد اندر ہوندے مسجد چ ہو کے پھر گھر جاندے سن حضور آئے نے مسجد نبوی اندر اللہ جاندا ہے ایتھے فرشتے بھی تواڈے درمیان آن کے بیٹھے نے میرے نبی نے فرمایا جدوں قرآن حدیث دی محفل لگدی ہے آسماناں تو نورانی ملائکہ فرشتے اس مجلس نو اپنے آؤ پرانا ٹک لیندے نے جتنی دیر تک قرآن پڑھن والا قرآن پڑھ دے حدیث رسول سنان والا حدیث رسول سنان دے اتنی دیر تک فرشتے رحمت بخشش دیاں دعاواں کر دے رہے ہیں فرشتے بھی تواڈے درمیان بیٹھے نے مسجد نبی دا نام ہے تے ایتھے دعا کرو سارے دھیان نال اللہ ہے جنے آئے نے بچے بزرگ نوجوان میریاں ماواں بہناں آئیاں اللہ سانو ساریاں نو ایسے سالیاں اپنے نبی دی پاک مسجد دیاں حاضریاں نصیب فرما اچھا ایتھے کنے بندے بیٹھے جنہاں مسجد نبوی اگے دیکھی ہے ذرا کھڑا کرو فمیں پتہ ہے ماشاءاللہ 1 2 3 4 5 6 7 8 9 10 12 بندے تھے بیٹھے ہیں جنہاں اگے مسجد نبوی ویکھیے بیت اللہ شریف بھی ویکھیے یقین جانو انہاں شہراں دیاں باریں وکھریاں نے جیڑا ایک واری ویکھ آندا ہے نا او دوبارہ جان لی پھر ترسدا ہے تے جیڑا نہیں گیا ہے او تڑپدا ہے ویکھو جنے ویکھیا ہے او بھی پھر کہندا ہے اللہ مینوں پھر لے جا تے جنہاں ویکھیا نہیں او کہندا اللہ مینوں ایک واری لے جا اللہ سونیا سانو سارے نوں اپنے گھر بیت اللہ دیاں ایسے سالی حاضریاں نصیب فرما اللہ جڑے ہولی آمین کہندے نے 10 سالاں بعد بلا پھر ان کھچ کے آمین کہی اور تسی دعا کرو اللہ ایسے سال ہی لے جائے اللہ ایسے مہینے ہی لے جائے کیوں بھی جان دل کردہ ہے ہاتھ کھڑا کرو نا پھر میں پتہ لگے کدہ کدہ ہاتھ کھڑا کرو سارے جنہ دا جان ماشاءاللہ اللہ نے سارے انو ایسے سال ہی لے جائے اللہ ایسے مہینے ہی لے جائے عرب شریف فتوہ صدقے جاواں عرب شریف فتوہ صدقے جاواں جتھے بکریاں یار چرائیاں جگہ جگہ تے میں بوسے دیواں جتھے تڑیاں حضور لگائیں کڈا سونا پاک حرم میاں کڈا سونا پاک حرم میاں جیدہ پتھر نہیں ہوندا گرم میاں اوتھے ہو جاندے دل نرم میاں پڑھو لا الہ اللہ دی قسمیں انک پڑھے تے تسی ملتان والا ایئرپورٹ بھی نہیں لنگنا تے تسی بیت اللہ کیویں پہنچو گے مدینے دی کھچ رکھ کے پڑھو بیت اللہ دی تانگ دے چرا کے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ ہن میں دعا کرنا گا شیراں چ ذرا آمین کہہ دیا جدوں میں ہاتھ کھڑا کراؤں تسی سجا چوکے آمین کہنی ہے میریاں ماما پہنا بھی آستہ باز کہن تاکہ قبولیت دا ٹائم قبول ہو جائے اللہ دل کردا ہے زم زم پینے نو دل کردا ہے زم زم پینے نو سانو لے چل مکے تے مدینے نو لما حجر اسود سینے نو پڑھو لا الہ مولوی دی آواز کلے دی زیادہ ہے تسی کہوں گے تیرے کے سپیکر لگا ہے سپیکر تو پڑھ لینا لا الہ
اجے بھی میری زیادہ ہے لا الہ الا اللہ پڑھو لا الہ کیوں بھی جاننو دل کردہ دل پھر دعا کریا کرو کہ ٹوڑ دیاں پھر دیاں وظیفہ دس کے جامع تو دس دواں صاحب تو حافظ ایس قرآن چنا سورہ بقرہ ہے کیڑی سورت تے سورہ بقرہ دے اندر ایک آیت ہے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ جیڑا بندہ کثرت نہ آیت پڑھدا ہے نفلی نمازاں کدے یہ ہن کئی بندے سوچ دے ہونگے اسی فرض نہیں کدی پڑھے نفلی دی گل کر جیڑا بندہ کثرت نہ نفلی نمازاں چ دعا پڑھدا ہے اللہ او دا روپیہ بھی نہیں لگن دیندے تیلا بھی نہیں لگن دیندے اللہ انہوں اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دیندے اے ایت جیڑی ہے نا تسی ٹردیاں پھردیاں پٹھے واڑدیاں سائیکل چلاندیاں موٹر سائیکل چلاندیاں گڈی چلاندیاں دفتر چ بیٹھیاں پانی لاندیاں تریا پھردیاں پڑھیا کرنی پڑھیا کرو گے نا پڑھو خسارے کوری وَآرِنَا مَنَاسِكَنَا پڑھو وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ جیڑا بندہ ہے کثرت نہ پڑھدا اللہ نو اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دیندے نے کیونکہ اصلاح معاشرہ میرا عنوان میں معاشرے دی اصلاح نہ کرنی ہے اللہ سادہ بیٹھنا قبول فرمائے جڑے ویلے میرے نبی پاک غزوے تو واپس آئے حضور فتح حوازوں تو واپس آئے اج میرے نبی پاک بیٹھے ہوئے نے مسجد نبوی دے اندر اللہ جاندا ہے مسجد نبوی کیسی ہے جیڑی مسجد میرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی اللہ ہن منن جی کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں میں دسا مدینے دا کی سونا کار کار سونا جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڈاں گاواں بکریاں مدینے دیاں یہ مدینہ تو رسول ہے مسجد نبوی ہے ذرا سنیا جے دھیان نال میرے نبی پاک کا کلمہ پڑھنے والوں حضور فتح حوازوں تو واپس آئے نبی پاک مسجد دے اندر مدینہ آپ جدو جان دیو غزوے تو مسلمان واپس ہوندے نے مال غنیمت بھی ملدا ہے تے قیدی بھی بندے قید ہو کے ہوندے نے ایویں فتح حوازن دے جڑے قیدی نے انہاں دے اندر ایک بی بی قیدن بن کے آئی ہے انج قیدیاں دے نال ایک وڈیری عمر دی بی بی ایک قیدن بن کے آئی ہے جڑے ویلے نال ایک قیدن بن کے آئی تے مدینے تو باہر صحابہ کرام نو نگران میرے نبی نے بنایا تے انہاں قیدیاں تے کھڑا کیتا ہے انہاں دے اندر ایک بی بی وڈیری عمر دی نال حضور دے صحابی نو کہن لگی میں تواڈے نبی نو ملنا چاہنی ہوں میں تواڈے محبوب نو ملنا چاہنی ہوں میں تواڈے نبی پاک نو ملنا چاہنی ہوں صحابہ کرام کہن لگے بی بی ساڈا نبی پرائیاں عورتاں دے متھے نہیں لاندو حضور ساڈے نام پیغمبر اسی جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ نبی ایویں پرائیاں عورتاں دے متھے نہیں لاندے وہ نام ایویں عورتاں نو نہیں ملدے وہ بیبیاں نال اللہ جاندا ہے ملاقات نہیں کردے وہ نہیں ملن گے اے بی بی نے بار بار اصرار کیتا میں تواڈے نبی پاک نال ملاقات کرنا چاہنی ہوں صحابہ کرام دے ترلے پاون لگ پئی ایک صحابی رسول چلدا میرے نبی پاک کول آیا لوکو انہاں صحابہ دیاں شاناں دیکھیا او کہنے جڑے میرے نبی پاک علیہ السلام دی اجازت تو بنا کدی ساہ بھی نہیں سن لیندے جتھے حضور نے روک دیتا اوتھے روک جاندے جتھے نبی نے چلا دیتا اوتھے چل پیندے کیونکہ قرآن دا فیصلہ ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو تواڈا رسول تانوں دے دے او لے لینا جدے تو تواڈا نبی روک دے او کام نہیں کرنا او دے لاگے نہیں جانا اج
ویکھیا لوکو سوشل میڈیا تے حضور دے صحابہ دے گستاخ تے بکواس کرنے والے ایڈیاں لمیاں زباناں کر کے حضور دے جناب یاراں دے متعلق بکواس کر دینے سوشل میڈیا تے زبان درازیاں کر دینے حضور دے یاراں نوں برا کہہ دینے پیغمبر دے یاراں نوں برا کہہ کے کملی والے دے روزے جو حضور نوں تکلیف پہنچاؤ دینے سوشل میڈیا تے میری آواز پوری دنیا تے جانی ہے میں ایسے لوگوں نوں کہاں گا وہ صحابہ کرام نوں برا نہ کیا کر اپنیاں نہ کرو جڑا بندہ آسماناں وال منہ کر کے تھوک دائے آسمان دا کچھ نہیں بگڑدا تھوکو دے منہ چیان کے ڈگ دائے اس واسطے میرے پیغمبر دیاں یاراں نوں اللہ نے بلند کر دیتا ہے لوگو آج میں قرآن پڑھ کے تہاڈے 255 چ اعلان کرن لگا جس بندے دی شان اندر قرآن دی ایک ایت نازل ہوئی ہے اللہ نے دی قرآن شان قرآن جو ثابت کر دیتی ہے او لوگوں میرے نبی دے یاروں نے جنہاں دی شان اندر قرآن دی ایک ایت نازل نہیں ہوئی 2 ایتاں نازل نہیں ہوئیں 3 ایتاں نازل نہیں ہوئیں 10 ایتاں نازل نہیں ہوئیں 20 ایتاں نازل نہیں ہوئیں 50 ایتاں نازل نہیں ہوئیں 100 ایتاں نازل نہیں ہوئیں بلکہ پیغمبر دے یاروں نے جنہاں دی شان اللہ نے قرآن 750 ایتاں نازل کیتیاں نے کنیاں ایتاں اچھی بولو کنیاں ایتاں 750 ایتاں نازل کیتیاں نے میرے نبی پاک دے صحابہ دی شان تے اینیاں ایتاں شان قرآن چ بیان ہوئیاں تے اچھی بولو انہاں دی شان کر سکدے سارے نہیں بولے او باروں بولو میرے پیغمبر دے یاراں دی شان کر سکدے میں جتھے گیا نا صحابہ کرام دی گل آئی ہے جتھے بھی میں گیا لوگاں اقلام میرے کو فرمائش نہ سنے ہیں تے آج صحابہ دی گل آئی ہے تو انہوں بغیر فرمائش تو سنا دے اور سنا دئیے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا پڑھو بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا شک ہوے تے چل مدینے شک ہوے تے چل مدینے دیکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے انج نہیں ٹھنڈ نہیں پئی ایک واری کوخ رضی اللہ تعالی ہجے بھی نہیں بول دے رضی اللہ تعالی یقین جانو صحابہ کرام دے گستاخ جڑے نے نا بکواس کر دے نے سوشل میڈیا تے اور اپنا او صحابہ نو برا کہن تو ڈر دے نہیں اک دے نہیں تھک دے نہیں جک دے نہیں نہ انہاں نوں قوماں دا ڈر نہ لوکاں دا ڈر نہ اللہ دا ڈر سریام کہندے نے تے تسی نبی دیاں یاراں نوں رضی اللہ کہن لگے مسجد چ او دے اللہ دے گھر چ بیٹھ کے او دیاں یاراں نوں رضی اللہ کہن لگے جھک دے پئے ہو کوثر رضی اللہ تعالی بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے انج نہیں بولنا جیڑے کیمرے تو ادھر بیٹھے نے بھائی عبد الرحیم صاحب اسلامی کتب خانے والے اس سالس نے تے قاری ابو سفیان صاحب فیصلہ کرنا ہے تسی کدھر لے زیادہ بول دینے کیڑے انہاں زیادہ نمبر لے کے جیت دینے ایک کیمرے تو ادھر لے پڑھن گے تے پھر تسی چپ کر جا تسی پڑھنا ہے میں ویکھنا ہے صحابہ دی محبت کدھر زیادہ بول دی ہے صحابہ دا جنون کدھر زیادہ بولدا ہے تسی پڑھنا ہے تے تسی چپ کر کے سننا ہے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے ہن تسی چپ کر جاؤ تسی میں ویکھنا ہے ایتھے کنی آواز آندی ہے نبی دے یاراں دی محبت دی بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے پورے 2.5 نمبر لے کے جتے نے ہن سارے پیار نال پڑھنا ہے باہر والے آؤ بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا شک ہووے تے چل مدینے شک ہووے تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا ویری سڑ دے رسن ویری سڑ دے
رسن ویری سڑدے سڑدے رسن غم دیاں آہی بردے رسن ویری سڑدے سڑدے رسن غم دیاں آہی بردے رسن نمبر والے نمبر لے گئے زور نہیں چلیا غدارا دا بن یار نبی دیاں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا شک ہووے تے چلے مدینے شک ہووے تے چلے مدینے دیکھ لے جوڑ مزارا دا بن یار نبی دیا رضی اللہ تعالی سورہ کی سمجھ لیں دے او سورہ کی سمجھ لیں دے بول بھی لیں دیو کہ کوئی نہیں ہاں بول دے کٹ کوئی نہیں منو بھی نہیں بولنی ہونی ہاں سریکی جنا سیابہ دی شان جی شیر بندے نے لکھے نے میرا دل کردہ او بھی نار لگا سنائی دا آج پتہ نہیں کی گال ہے میں نا کدی انہیں تقریر شیر نہیں پڑے آج سپارہ ہی اللہ نے نازل کیتا ہے شیر اللہ ہاں آج نا پورا سپارہ یقین جانو میرا خیال میں پڑھ دینا ہے شیرہ دے اللہ سنے جتھے جتھے تیرے نبی دے یار لیتے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں برسا ساڈا یقین ہے مسلماناں دا عقیدہ ہے کہ میرے پیغمبر تے یاراں دیاں قبراں اج بھی جنت دا بولو باغ نے بولو تے میں دعا اس واسطے کردا ہوں جڑا بندہ نیک بندے لی دعا کردا ہے کیدے لی دعا کردا ہے نیک بندے دی تے صحابہ لی اسی دعا کرانگے نا انہاں دیاں قبراں تے پہلے ہی جنت دا باغ نے اللہ اس دعا دی برکت نہ ساڈیاں قبراں بھی جنت دا باغ بنا دے آقا میرا چن تے آقا میرا چن تے صحابہ ستارے رب دی سال کو سنو جان تو پیارے رب دی سال کو سنو جان تو پیارے شان صحابہ دی شان صحابہ دی جتے راضی خدا ہوئے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہوئے شان صحابہ دی شان صحابہ دی جتے راضی خدا ہوئے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہوئے شان صدیق دیوا ڈنگ سب دے در دریام یار نو جگایا نہیں دیداری کر داریا او یار نو جگایا نہیں دیداری کر داریا رب بھی صحابہ دا رب بھی صحابہ دا قرآن صحابہ دا امت نبی دیتے احسان صحابہ دا امت نبی دیتے احسان صحابہ دا آقا میرا چنتے صحابہ ستارے رب دی سالوں کو سنو جان تو پیارے اللہ جتھے جتھے تیرے نبی دے یار لیتے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں برسا اچھی کہو آمین ساڈا ایمان ساڈا یقین ہے ہر کلمہ پڑھنے والے مسلمان دا عقیدہ ہے کہ نبی پاک دا ایک صحابی چلو انج سمجھ لو کہ حضرت ابو بکر دی الف تو لے کے علی دی یاد تک حضور دے سارے صحابی ایمان والے بھی نے تے جنتی بھی نے پیغمبر دا کوئی یار ایسا نہیں جنہاں نے میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا تے صحابیت دی فضیلت نو تے درجے نو پہنچے نے تے مصطفیٰ دے دین نال مخلص نہیں سن ہن مینوں ایمان نال دسو
हुण मैनूं ईमान नाल तुसीं जिन्ने बंदे बैठे हो दसो असीं अपने पैगंबर नूं वेखिया जिन्हां ने वेखिया वो दस चुप रहो जिन्हां नहीं वेखिया वो बोलो असीं अपने नबी नूं वेखिया ए कुरान किन्हां दे दौर च नाज़िल है नबी किन्हां दे दौर च सहाबा दे दौर च किन्हां दे दौर च सहाबा ने कुरान नूं सुनिया इनू पढ़िया ते इनू लिखिया लिख के ते मिन व अन 252 तक पहुंचाया क्यों भी ऐदे तो वड्डा एहसान सहाबा दा उम्मत ते हो सकदा है ते जे अजे भी सहाबा इकराम दे मुतल्लक कोई बकवास करे काली जुबान वाला काले दिल वाला काले लिबास वाला ते उन्होंने अपने ईमान की फिक्र करनी चाहिए मैं दावत फिक्र यही दवांगा कि नबी पाक दा कोई सहाबी ऐसा नहीं जिस सहाबी दे गुनाहां नूं अल्लाह ने माफ ना कीता होवे बल्कि मेरा यकीन है हजूर दे सहाबा जदों तौबा कर लई कलमा पढ़ लिया अल्लाह दे पैगंबर दे यारां दे गुनाहां नूं अल्लाह ने माफ ही नहीं कीता बल्कि गुनाहां नूं नेकियां च बदल दिता आओ मुसलमानों अर्ज करना चाह रहे मेरी इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मोहब्बत करने वालों मेरे मदनी करीम आका दी मोहब्बत लेके बैठने वालों जेड़े वेले बीबी कहन लगे मैं तुहाडे नबी पाक दे यारां नूं हजूर दे यारां नूं कहन लगी मैं तुहाडे नबी नूं मिलना चाह रही हूं तुहाडे पैगंबर नूं मिलना चाह रही हूं एक गुलाम चलदा चलदा आन के अर्ज कीती कमली वालिया सोहणिया महबूबा ओ बीबी तुहानूं मिलना चाह रही है बीबी तुहाडे नाल मुलाकात करना चाह रही है वडेरी जी उम्र दी बीबी है ते तुहानूं मिलना चाह रही है मेरे पैगंबर ने फरमाया मेरे गुलामों अगर वडेरी उम्र दी ते ले आओ इत्थे फिर कुरान अल्लाह दा बोलिया लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम मेरे नबी पाक अलैहिस्सलाम दे यारां ने फरमाया कमली वालिया सी ले आने आओ हजूर दे यार बीबी नूं लेके आ रहे ने 252 दे रहने वाले हो मेरे नबी मस्जिद नबवी च बैठे हुए ने हजूर दे यार जेड़े वेले बीबी नूं लेके आ रहे ने मेरे नबी पाक ने उस बीबी नूं वेखिया ते जेड़े वेले हजूर ने पहचान लिया नबी दी आंखां चों आंसू आ गए हजूर ज़ारो खितार होण लग पे नबी पाक दी दाढ़ी हिजवाना पड़न लग पई नबी पाक अलैहिस्सलाम दी अखां चों नारां जारी हो गईयां हजूर रोण लग पे कमली वाले दे यार वेखदे पैणे मेरे पैगंबर रो रहे हैं अल्लाह जानदा है जदों करदियां करदियां बीबी करीब आई है मेरे नबी पाक अलैहिस्सलाम ने इधर वेखिया जे मेरे वल अपनी पाक मुजम्मल वाली चादर इंज कंधियां ते लईए हजूर ने अपनी कंधियां तो चादर उतारी इंज 252 ईदी दे रहने वाले पैगंबर ने इंज सीधियां करके चादर जमीन ते बिछा दी इंज जमीन ते बिछा के फरमाया बीबी इत्थे आके बैठ जाओ ऐ लोगो जेड़े कपड़े मैं पाने इन्हां दी कोई वैल्यू नहीं जेड़े तुसी पाने इन्हां दी कोई वैल्यू नहीं ऐ जेड़े कपड़े दी मैं पगड़ी बन्नी है इहदी कोई वैल्यू नहीं क्योंकि मैं आम इंसान हां मेरे च खामियां भी ने मेरे च कमियां भी ने लेकिन जेड़ा कपड़ा मेरे नबी दे जिस्म नूं लगा अल्लाह ने कुरान दा हिस्सा बना दिता है अल्लाह ने कुरान का हिस्सा बना दिता या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्सहु अमिन क़ुस्मिनहु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला अल्लाह ने कुरान का हिस्सा बना दिता हजूर ने अपनी चादर बिछा दी सहाबा हैरान हो गए एक कपड़ा कोई आम कपड़ा तेने ये चादर पाक मुजम्मल वाली एक काली कमली आम कमली तेने हजूर ने जेड़े वेले बिछाई सहाबा कहने लगे कमली वाले सोहणिया महबूबा ये केड़ी खुश नसीब औरत जिदे वास्ते जहाना दे सरदार हो पे ये केड़ी खुश नसीब बीबी है जिदे वास्ते अपनी पाक मुजम्मल वाली चादर बिछा दी ते
نبی پاک رو رہے ہیں فرمایا غلاموں اے میری دودھ والی بہن ہے اے میری رضاعت والی بہن ہے اے حلیمہ سعدیہ دی بیٹی ہے اے دانا سیدہ شیمہ ہے اے بچپن مینوں لوریاں دینی ہوندی سی بچپن میرے نال پیار کردی ہوندی سی بچپن مینوں کھیڈ کھڈاؤندی ہوندی سی بچپن دے اندر میرے نال محبت کردی سی بچپن دے اندر مینوں انگلی پھڑ کے بازار لے جا کے چیزاں دیندی دعاؤندی ہوندی سی اے میری بہن شیمہ ہے حلیمہ سعدیہ دی بیٹی ہے جس ماں دا دودھ اس بی بی نے پیتا ہے اسے ماں دا دودھ میں محمد نے پیتا اے میری رضاعت والی بہن ہے اے میری دودھ والی بہن کملی والے نے اپنے گل نہ لا لیا حضرت شیمہ نو ایتھے میں اپنے ویراں دے نوجواناں نوں کہاں گا 251 دے رہن والے جدن تانوں پتہ لگے اج میری بہن فیصلہ آبادوں آ رہی ہے اج میری بہن ویاڑیوں ٹر پئی ہے اج میری بہن مینا ملتا ٹر پئی ہے اج میری بہن اللہ جاندا کاڑے پتوں کی ٹر پئی ہے ادھر کام تے نہ جایا کر چھٹی کر لیا کر ساری زندگی کام ہی کر رہے ہیں جدوں پتہ لگے گگو منڈیاں گئی ہیں جدوں پتہ لگے برے والا نہ گئی ہیں جدوں پتہ لگے عارف والا گزر آئی ہے کنا موٹر سائیکل جا کے اتھوں بٹھا کے لے آیا کر تے جنے دن محبت نہ روے رکھیا کر تے جدوں پین جان لگے موٹر سائیکل تے بٹھا کے چھڑ کے آیا کر ٹکٹ جیب چوں لے کے دے کے آیا کر تے جنی دیر گڈی کھڑی رہے اونی دیر کول کھڑا گلاں کردا رہیا کر فوراً چھڑ کے نہ آیا کر اونی دیر نال دی سیٹ تے کھڑا ہو کے نال شیشے تے کھڑا ہو کے ہنج گلاں کردا رہیا کر دکھ سکھ کھولدا رہیا کر تے جدوں ڈرائیور گڈی سٹارٹ کرے 2000 کٹ کے پھڑا لیا کر 1000 کٹ کے دے لیا کر اے بہنے اپنی بچیاں واسطے جاندی چیز لے لئی جاندی اپنے بچیاں واسطے مٹھائی لے لئی جاندی اپنے بچیاں واسطے فروٹ لے لئی مینوں پیدا کرن والے دی قسم ہے ادھروں گڈی ٹرنی ہے بہنے دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے پرانو کسے دا محتاج نہ کری اللہ میرے ویر نو کسے دا سوالی نہ کری اللہ میرے پرانو کسے دا سوال نہ محتاج نہ کری گگو منڈی دے رہن والے ہو 251 دے رہن والے ہو میں بھی پہنا والا ہوں تسی بھی پہنا والے ہو بیٹیاں والے ہو اللہ جان دے جدے واسطے پہن دعا کر دوے اللہ عرشان دے رنگ لا دے ہاتھ بن کے پیل کرن کو اینا پہنا دیاں دعاواں لیا کر اینا پہنا نوں گالاں نہ کریا کر اینا پہنا نوں مندا نہ بولیا کر ویکھ مدینے اندر حضور نے اپنی دودھ والی بہن نوں گل نہ لا لیا اینا ماں والوں سکیے نہ باپ والوں سکیے نہ نانکیوں نہ دادکیوں نہ ماسیوں نہ پھوپھیوں صرف رضاعت والا رشتہ ہے حضور نے اپنی بہن نوں گل نہ لا لیا فرمایا میری بہن اج نام دنیا دے اوتے انیاں چراں بعد ملاقات ہوئیاں ایتھے جنے بھی میرے ویر آئے نوجوان آئے اپنے ویراں تے نوجواناں نوں کہاں گا ویرو انہاں یتیم بہناں نوں تسی وی گل لا لو اونج تے اسی بڑا کہنے آؤ اے ربیع الاول آ رہا ہے اسی سارے نعرے مارنے نے حرمت رسول پر جان بھی قربان ہے غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے نہ ہو جو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے بتلاؤ حضور نے اپنی بہن نوں گل نہ لا لیا اج کنے نے 251 دے اندر جڑے سکیاں نال نہیں بول دے سکیاں بہناں نوں آنا جانا چھڑ دتو سکیاں بہناں واسطے دروازے بند کر دتے سکیاں بہناں واسطے جناب اللہ جاندا بوئے بند کر لے میرے ویروں ان یتیم بہناں نوں دبکے نہ ماریا کر ان یتیم بہناں نوں گالاں نہ کڈیا کر یتیم بہناں نوں تھپڑ نہ ماریا کر یتیم بہناں دا دل نہ توڑیا کر اے چند روز دیاں پردیس اگلے کر سخت نصیبہ نہ ملنے میں 14 نومبر نو چنگ بیان کر کے آیا میں بیٹھ اندر بیٹھ کے کھانا کھا رہے ٹائیاں تنہ سالاں دی بچی بڑی سونی کھیڑ دی پھرے بیٹھ اندر تے میں آجی صاحب کھول بیٹھے میں پوچھا آجی صاحب یہ تو آدھی پوتری ہے آندے نے نہیں مدنی صاحب یہ میری نواسی ہے میری دوتری ہے میں قید آبو کی کر دوں پریشان ہو گئے مغموم ہو گئے جڑے ویلے پریشان ہوئے تے کہنے لگے حافظ صاحب 2 سال ہو گئے میری بیٹی نو روس کے بیٹھے ہوں میں کیا کہتے کیوں نہیں آندہ اس بچی دا باپ شراب پی دو اس بچی دا باپ شراب دا نشہ کر
چاہتا تے میں شرطاں لا دتیاں اپنی بیوی بیٹی چھڑ دے یا اے پیڑا کم چھڑ دے آتے نے میں تے سزا دے طور تے آکھیا سی کہ اپنی بیوی تے بیٹی دی محبت اندر اے بڑا تے غلیظ تے پیڑا کم چھڑ دے گا آتا میں دوواں نوں چھڑ دواں گا پر شراب نہیں چھڈاں گا اس واسطے مسلمانوں اگے پتہ نہیں اللہ نے انہاں بہناں دے نصیب کیویں دے بنائے نے اس واسطے انہاں نال محبت کریا کر پیار کریا کر کیونکہ بہناں ہوندیاں نے رونقاں بگانیاں ساڈا کادا دور بابلا جدوں چڑھن بہناں نوں جوانیاں ویر دندے دور بابلا اچھا بولنیوں ویر اگے بولیاں بگانے ہاتھ دور بابلا نیوی پا کے اوتھے دور جانیاں جتھے دے دور بابلا دکھڑا دل لاؤ نہ کسے نو سناؤنیاں جتھے دے دور بابلا پیڑا ہوندیاں نے دو لندہ بگانیاں تیاں لئی پردیس میں بابر پترا لئی جگیراں دکھ سکھ سینا تے کچھ نہ کہنا تیاں دیاں تقدیراں اپنے بیرہ نو کمانگا بابا فوت ہو جائے ماں فوت ہو جائے اپنے یتیم پہنا واسطے عید لے کے پوچھیا کرو جن کی جوگوں میں پوچھیا کرو اپنی یتیم پہنا نو باپ دا پیار یاد رون دیں اپنی ماں دا پیار یاد رون دیں تیاں دورنا وے آمی ویکھی بابلا عیداں لے کے کون آؤں گا رواں تک تک دل ڈوب جاؤں گا عیداں لے کے کون آؤں گا تیاں دورنا وے آمی ویکھی بابلا عیداں لے کے کون آؤں گا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے نبی پاک نے اپنی بہن گانا لا لیا کملی والے نے 251 دے اندر تینوں مینوں پیغام دے دیتا ہوں میرے نبی پاک کا کلمہ پڑھنے والوں تینوں مینوں پیغام دے دیتا ہوں بہن سکی ہوئے تے پھر بھی انہاں ہی مقام ہے بہن دو دوانی رضات والی ہوئے بہناں دیاں شاناں اللہ نے بڑیاں اونچیاں کیتیاں اللہ جاندا بہن دا تینا مقام ہے میں سیالکوٹ دے نال سپڑیال بیان کر رہا تے ایک بی بی ہے یہ بیان تو بعد جناب چھوٹا جا بچہ چکے ہیں کہنے لگی میں حافظ صاحب نے ملنا جنہاں بیان کیتا ہے جڑے ویلے ملی تے پیار دے کے کہنے لگی حافظ صاحب میں سنے اللہ مسافران دی دعا رات نہیں کر رہے ہوں تے ایک دعا میرے لیے کرنی ہے میں سوچیا اپنے پتر لی دعا کرائے گی اللہ نو نیک بناوے اللہ نو قرآن دا کاری بناوے لوگوں میں وے کے حیران نہیں رہ گیا ہوں وہ بین کہنے لگی ویرو میرے پرا لی دعا کریں آجے میرا پرا نجائز جیل پیا ہے میرا پرا نجائز قید دے اندر پیا ہے میرے ویر لی دعا کریں آجے اللہ میرے ویر نو رہائیاں دے رہے ہیں اتھے پھر میرے شیر یاد آیا ہوں میں کیا واقعی کسی نے سچا کیا ہے بہن دیاں کنیاں شانوں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے مصطفیٰ نے اپنی دودھ والی بہن گل نہ لا لیا آپ نے فرمایا میری یہ بہن ہے کس چیز دا اصرار کر دی سی کیوں بہن دا اصرار فرمایا میرے ویر محمد بول گئے ہو یار پھر محمد فرمایا کہ جڑے قیدی تیرے یار قید کر کے لے کے آئے انہیں سارے آزاد کر کی کر دے سارے نہیں بولے کی کر دے انہیں سارے آزاد کر دے جدو انی گل میرے نبی نے سنی نا تے پہن دے ایک اشارے تے میرے مصطفیٰ نے اپنے غلامہ نو کیا کہ اے میری دودھ والی رضات والی پہنے دے تے احسان میں کدی دے نہیں سکدا کیونکہ بچے نے میں دوریاں دیتیاں تے 6 سال میں نہ کریا جو جن فتح وازن دے قیدی نے میں سارے معاف بھی کیتا تے آزاد بھی کیتا
میں معاف کر دیتا سارے مینوں ایمان نال دسو اے جنہاں نوں آزاد کیتا ہے نا نبی پاک اے جنگ وچ سامنے آئے سی میرے نبی کتھے آئے سی میدان جنگ اندر کتھے میدان جنگ اندر میرے نبی پاک دے یاراں دے مقابلے چاہے لڑن واسطے کدے لی تے اوتھے کہہ دو کہ آ گئے میرے نبی پاک کو تے نبی پاک نے اپنی بہن دے ایک اشارے تے معاف کرتا سارے آزاد کر دیتا اے دے تو وڈی سیرت کوئی کائنات ہو سکتی ہے نہیں آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں حضور نے تینوں منوں پیغام دے دیتا اپنی بہنوں گانا لا لیا اج جنہیں بھی میرے ویر نوجوان آئے دوست آئے نہیں جڑے اپنی بہناں نال ناراض نے اپنے بھراواں نال ناراض اپنے رشتہ داراں چاچیاں تایاں مامیاں ماسیاں پھوپھیاں نال ناراض صبح دا سورج نکل تو پہلا صلح کر لیا جے اللہ جاندا ہے نا بہناں نوں گل نہ لا لو اپنے پراواں نوں گل نہ لا لو بھرا نہیں جے لب دے لبیاں رشتے نہیں جے لب دے لبیاں اے دنیا دے تے بہاراں نہیں جے لب دیاں لبیاں انہاں ایتھے جننے بھی میرے سامنے بیٹھے ہو ویر جنہاں نے اپنے پراواں نوں ٹورے انہاں کولوں پوچھو پراواں کنیاں بہاراں ہوندیاں نے جنہاں نے اپنے ویراں نوں ٹورے انہاں نوں پوچھو ویراں نال کنیاں بہاراں ہوندیاں نے میری انہاں بہناں کو پوچھو جنہاں نے اپنے پراواں نوں ٹور لے آئے میری انہاں ماما کو پوچھو انہاں دے نال رل کے کوئی ویر جمیا نہیں اللہ جاندا میں کیوں کہہ رہے ہیں انہاں پراواں نوں گل نہ لا لو انہاں بہناں نال محبت کریا کر کیونکہ کلا ہاتھ دھپ نہیں ہو سکدا کلا ہاتھ دھپ نہیں ہو سکدا سجا کھبے نوں توندا ویراں بال عطاء مدنی بہناں بال عطاء مدنی کون کسے نوں روندا ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں مینوں قاری ابو سفیان محمدی صاحب نے آکھیا سی والدین دی عظمت بھی بیان کرنی ہے اللہ جاندا ہے سبے پیڑاں مندیاں تے مندی بھراواں دی پیڑ او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جنہاں دے ویر موئے ویر نہیں بھولدے عطاء پویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جنہاں دے ویر میرے ویروں نوجوانوں یتیم بہناں بھراواں نوں گل نہ لا لو ویکھو مدینے اندر حضور نے دودھ دی کڈی لاج رکھی ہے جس ماں دی چھاتی نہ لگ کھنا دودھ پیتا ہے حالانکہ نے کھنا وسمان نے پیدا نہیں کیتا حلیمہ سعدیہ نے جنم نہیں دیتا لیکن انہاں دودھ دا حیا کیتا اج کنے مسلمان سن لو دھیان اللہ جاندا ہے اپنے سکے ماں باپ دا خیال نہیں کر دے سکے باپ دا خیال نہیں کر دے سکی ماں دا خیال نہیں کر دے مدینے اندر میرے مصطفیٰ نے روندی اپنی بہن دودھ والی نے چپ کرایا اج کمرے چ باپ روندا ہوے تے کدی حال نہیں پوچھیا کمرے چ ماں روندی ہوے تے کدی دوائی لیان کے نہیں دتی تینوں یار ادھی رات کہن رات 12 بجے کہن گگو منڈی پیزا کھان جانا ہے گگو منڈی ٹکے کھان جانا ہے گگو منڈی شارمے کھان جانے ہے گگو منڈی فلانے چیز کھان جانی ہے تو 12 بجے موٹر سائیکل کٹ کے ٹر پینگا ہو تے جے بڈھا باپ کہہ دے پتر میری دوائی ہو گئی ہے تے مینوں چین نہیں ہوندا مینوں ساتھ آگنا تکلیف ہو رہی ہے جا پنڈ والے ڈاکٹر کو دوائی لے آن کے دے دے تینوں ہن 12 بجے چیتا آیا ہے تینوں 1 بجے چیتا آیا ہے تینوں 2 بجے چیتا آیا ہے دینے میں مریا سی ادو نہیں کہہ سکدا سی ہاتھ بن کے تین کراں گا میرے ویرو نوجوانوں بزرگوں سن لو دھیان نال جنہاں دے بابے زندہ نے اپنے باپ دی قدر کر لو جنہاں دیاں ماواں زندہ اپنی ماواں دی قدر کر لو نہیں کیوں نہ میرے ویراں کو پوچھو جنہاں نے اپنی ماواں نو ہمیشہ لی ٹور دیتا ہے جنہاں نے اپنے باپاں تے ہمیشہ لی مٹی پا دیتی ہے جنہاں نے اپنے ابواں دیاں قبراں تے مٹیاں پا دتیاں نے انہاں میرے ویراں کو جا کے پوچھ لو انہاں میریاں بہناں کو جا کے پوچھ لو ماں باپ دا مقام کی
کدا نہ ہے ماں دی محبت کدا نہ ہے ماں دا پیار کدا نہ ہے ماں دی ممتا کدا نہ ہے اللہ جاندا ہے ذرا سنیا تے دھیان نال میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں ماں بیمار ہوئے کہن تو بغیر دوائی لے آ کے دیا کر باپ بیمار ہوئے کہن تو بغیر ہی آپ دوائی لے آ کے دیا کر اے جنے بھی تسی آئے ہو اونج تے اسی بڑا کہنے جی میں ماں باپ دا بڑا فرما بردار ہوں میں ماں باپ دا بڑا فرما بردار ہوں میں ماں باپ دا بڑا تابعدار ہوں آج اپنے گھراں وچ سروے کرنا ہے جا کے ماں دا بستر زیادہ سونا ہے یا تیری بیگم دا بستر زیادہ سونا ہے باپ دا کمرہ زیادہ سونا ہے یا تیری بیگم دا کمرہ بچیاں دا زیادہ سونا ہے باپ دے کپڑے زیادہ سونے نے یا اللہ جان دے بیگم دے کپڑے زیادہ سونے نے ماں دے کپڑے زیادہ سونے نے یا تیری بیگم دے کپڑے زیادہ نویں نے آج اپنے گھراں وچ جا کے ویکھنا ہے بستر کدا زیادہ سونا ہے منجا کدا زیادہ سونا ہے جے تیری ماں تے تیرے باپ دے کمرے سونے نے اللہ جان دا صفائیاں ہویاں نے کپڑے ماں باپ صاف ستھرے پوندے نے تے تو ماں باپ دی خدمت دا حق ادا کر دیتا ہے کیونکہ اللہ پاک دا قرآن کہنا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین نے کی کرنی ہے اونج تے ماں باپ دے احسان دا بندہ بدلہ نہیں دے سکتا حق دا بندہ بدلہ نہیں دے سکتا لیکن جڑا بندہ ماپیاں دی خدمت کردا ہے ماپیاں نال حسن سلوک کردا ہے ماں باپ نال محبت کردا ہے اللہ اس بندے دی کدی بھی کوئی بھی دعا رد نہیں دے کردے جڑا بندہ ماں دی خدمت کردا ہے بڑے باپ دی خدمت کردا ہے اللہ اس بندے دی کدی بھی کوئی دعا رد نہیں کردے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اس واسطے ماں باپ دی محبت کریا کر ماں باپ دی عزت تعظیم کریا کر ویکھ تے سی مدینے اندر حضور نے دودھ دی کنی لاج رکھی اپنی رضاعت والی بہن دی کنی لاج رکھی لکھ ہون بہاراں وچ گلشن تے مکھ باغ دیور پرتاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں باپ مانگوں پتر کہہ کے کسے گل لاونا نہیں جے میں لاڑ لڑائے نے ماں باپ پیارے اے میں لاڑ تے کسے لڑاونے نہیں خدمت ماپیاں دی رج کے کرو دوستو اس نعمت نے مڑ کے آونا نہیں کیوں بھی ماں باپ ورگی ہستی کائنات پھر مل دی بولو اللہ سونے جنہ دے ماپے زندہ نے خدمت کرن دی توفیق تا فرما اللہ جنہ دے فوت ہو گئے کروٹ قبران جنت دا باغ بنا اللہ سونے جنہ دے والدین زندہ نے تندرستی صحت ایمان نیکی والی لمبی زندگی عطا فرما کیوں بھی ہن بیان ختم کر دئیے بس کر دئیے ہاں چوپ کر گئے ٹھلے پہ گئے چلو دعا کریے پھر 12 بجے تک نا یار پھر وہ نہ ہوئے ایمبولینس سے انتظام کرنا پڑے اچھا اللہ سونے جنہیں بچے بزرگ نوجوان ہیں انہاں سب دیاں حفاظتاں فرما تھکے دے نہیں اکے دے نہیں ہاتھ کھڑا کرو ہاں جڑے جڑے تھک گئے او گل سن لیا کرو پہلا پھر ہاتھ کھڑا کر دی دیتی کالی بڑی قوم ایکتا اچھا ہاتھ کھڑا کرو ہاں جڑے جڑے تھکے نہیں ذرا ہاں جڑے آپ آگے نہ لگا سیدھے ہو کبھو نا پھر پیار میں مسجد بیٹھے ہو ہاں کیوں بھی ہاتھ کھڑا رکھو نا دوویں ہاتھ کھڑے رکھو جڑے جڑے نہیں تھکے اللہ سونے نا ہتھانوں کدی کسی دا محتاج نہ کری ہمیشہ اپنے محتاج ہے آؤ مسلمان نوار کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں اللہ جانتا ہے میرے نبی پاک نے اپنی پینوں گلنا لا لیا ہو تسی بھی اپنے جڑے پراواں ناراض صلح کر لو اپنی پیناں ناراض صلح کر لو اپنے زیروکار رشتہ داراں صلح کر لو میں اپنے بزرگاں تے نوجواناں نوں کہاں گا اپنی ماواں تے بہناں نوں کہاں گا کئیاں میں ماواں بہناں نوں ویکھیا ہے کہ اکثر اپنے پراواں ناراض نہیں دیاں نے کدی عیدی دے موقع تے ناراض
کدی کسی موقع تے جناب فلانی چیز نہیں دیتی فلانی نہیں دیتی میں فلانی نہیں دین لینی جناب میری جناب ہے میرے واسطے اے سوٹ کیوں نہیں لے کے اے کیوں لے کے اینڈ کیوں نہیں کیتا ہو میں انہاں ماواں نوں پیغام دواں گا میری ماں بہنوں نکی نکی گل تو اپنے بھراواں نال تسی بھی نہ لڑیا کرو اپنے بھراواں دا گلا نہ کریا کرو غریب بھرا جنی ک جوگا ہوے جنہ ک تحفہ دین جوگا ہوے قبول کر لیا کرو تے بھرا واسطے دعا کریا کرو جناب بھراواں دے گلے نہ کریا کرو انہاں بھراواں نوں تنگ نہ کریا کرو میں کئیاں بندیاں نوں ویکھیا اے ذرا سنیا جے دھیان نال اپنے بھراواں بہناں دیاں ڈیمانڈاں پوریاں جناب کر دے اوکھے اوکھے کر دین تنگ اوکھے کر دین میریو بہنوں اپنے غریب بھراواں دی غربت دا خیال رکھیا کرو انہاں وی تے اپنے بچیاں نوں پالنا اے انہاں دے وی تے چھوٹے چھوٹے بچے نے انہاں بہناں ول ویکھ لیا کر جنہاں دے نال رل کے ویر جمیا کوئی نہیں جنہاں دیاں عیداں لیاون والا کوئی نہیں جنہاں نوں سوٹ لیا کے دین والا کوئی نہیں جنہاں نوں خوشیاں لیا کے دین والا کوئی نہیں دیگر ہوئی مڑ شام محمد لوگ کران آئے پر وہ نہیں ہوندے پھر محمد جنہاں نوں موت آن جائے دیگر ویلے جد کڑیاں اپنے ویر کھڑاون پائیاں موئی سمجھ کے میں تھا اپنے ویر لکاون دیگر ہوئی مڑ شام محمد لوگ کران آئے پر وہ نہیں ہوندے پھر محمد جنہاں نوں موت آن جائے میرے ویرو میری بہنوں سن لو دھیان انہاں رشتیاں دی قدر کرو لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے پیغمبر حریص نے میرے پیغمبر جی تو ویخ دیں کسے بندے نے مشکل دے اندر جتھوں میں شروع کی سی گفتگو وہ تھل جا کے ہونے اختتام کرنے لگاؤں میرے پیغمبر جنہوں کسے بندے نے ویخ دینے مشکل اندر کسے بندے نے تکلیف اندر میں دینے کسے بندے نے قرب اندر میں دینے کسے بندے نے میرے پیغمبر مصیبت تے پریشانی اندر میں دینے وہ پیغمبر خود پریشان ہو جاندہ ہے انہیاں شانہ والا پیغمبر انہیں مقام والا پیغمبر انہیاں محتم والا پیغمبر انہیاں شانہ والا پیغمبر اللہ جانتا ہے اللہ پاک نے قرآن بیان فرمایا ہو میرے پیغمبر حریص نے میرے پیغمبر حریص نے میرے پیغمبر کریم نے میرے پیغمبر محبت کرنوانے نے میرے پیغمبر شفقت کرنوانے نے میرے پیغمبر دنیا کے اندر اپنی امت رحم کرنوانے نے آؤ مسلمانوں مدینہ کو رسول دے اندر میرے نبی پاک علیہ السلام نے بندیاں نو قید کر کے جنگ نے اندروں جڑے ویلے نہ سنیا دیتے ہاں ایک غالباً جنگ احد دا واقعہ ہے ہنا سن لو تیان جڑے ویلے جنگ احد دے اندر کہتی آئے تے میرے مصطفیٰ دیاں یارانے رات دا ٹائم تے انہاں دیاں مشکاں جے باندھی تیاں کس کے انہاں دے بازو کس کے باندھی تے مسجد نبوی دے اندر کہتی مسجد نبوی دے ستونہ نہ بننے نے حضور امی عائشہ دے حجرے دے اندر تے انہاں کہتیاں دیاں سیسیاں دیاں آوانا حضور دیاں کرنا تک پہنچیاں ہو او سنو دھیان جڑے اپنے پراواں نوں کھاندیاں ویکھ کے نہیں دنیا دے تے راضی نہیں دے کھاندیاں ویکھ نہیں سکاؤندے چنگی گڈی ہوے تے ہنا حسد کرنا پیندے نے کنا پرا چنگے مکان پا رہے او دے چنگے مکاناں ول ویکھ کے سڑ دینے پتر نوکری لگ جائے بھتیجا نوکری لگ جائے او دی نوکری ول ویکھ کے سڑ دینے کنا گڈی لے لے او دی کنا گڈی ول ویکھ کے سڑ دینے اللہ جاندا کنے مسلمان اللہ جاندا سکے بھراؤ سکے بھرا دا میٹر کٹیا دا سکا بھرا ویکھ کے خوش ہوندا ہے او دی دکان جل جائے دوجا ویکھ کے خوش ہوندا ہے او دی فصل سڑ جائے دوجا ویکھ کے خوش ہوندا ہے اللہ جاندا ہے او دا بچہ فیر ہو جائے دوجا ویکھ کے خوش ہوندا ہے او دی بچی نوں طلاق ہو جائے دوجا ویکھ کے خوش ہوندا ہے ایتھے مینوں علامہ محمد اقبال یاد ہے ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں ہمیں یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حبا کو نچاتے ہیں سرے محفل کتنے سنسر ہیں کہ رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں ہمیں سب کچھ تو یاد ہے مگر خدا یاد نہیں
اج کنے مسلمان نے اللہ دا قانون تے یاد نہ رہا ہو، اللہ جانتا قرآن تے یاد نہ رہا ہو، زبان سے کہہ بھی دیا ہو لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں۔ سن لو دھیان جڑے ربیع الاول والے دن رات 11 ربیع الاول نو داڑھی بنا کے سویر نو حرمت رسول دا جھنڈا پھڑ دینے، آمد مصطفیٰ اپنا مصطفیٰ کی آمد مرحبا مرحبا دا جھنڈا داڑھی بنا کے پھڑ دینے۔ اللہ جانتا رات نو انڈیا دیا فلماں ویکھ کے سویر نو جھنڈا پھڑ کے کہنے حرمت رسول پر جان بھی قربان ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اللہ جانتا ہے ذرا سنیا جا دھیان اگو ربیع الاول ہونا لائے جڑے بندے نے داڑھی بنائی ہوئے کہ جھنڈا پھڑ کے نعرہ مارے، میں نعرہ دا خلاف نہیں گاؤں، یہ نعرہ مارنا چاہیے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ میں تے موضوع یہ بیان کیتا ہے آج کیونکہ ساڑھے نبی دی عزت تے امت مسلمان دی عزت ہے، اگر ساڑھے محبوب دی عزت ہے تے مسلمان دی عزت ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اللہ جانتا ذرا سنیا دے دھیان جڑا نوجوان داڑھی بنا کے نعرہ مارے وہ دا بازو پھڑ کے کہنا ہے حضور دے نام تو اے داڑھی دے وار تے باہر نہیں سکیا، تو جان کٹا وار نہیں ہے، حضور دے محبت دے اندر داڑھی تے رکھ نہیں سکیا، تو نعرے مار کے لوگاں کو کی ثابت کرنا چاہنا ہے۔ جڑا بندہ فلماں تے ڈرامے ویکھ کے اچھی اچھی گانیاں دے سٹیٹس لا کے تے فلماں دے بازاراں دے اندر گانیاں دے سٹیٹس لا کے ٹردا ہے تے گانیاں دی آوازاں بازار وچ لوکاں نوں سندا ہے تے جناب اے بابر کرمدا ہے، لوگ ویکھن تے کہن جناب اے بڑا دلیر منڈا ہے، اے کسے کو نہیں ڈردا، اے تے سرے عام گانے سندا ہے۔ اس نوجوان نوں نعرہ لاندیاں ویکھے تے او دا گھٹ پھڑ کے کہنا ہے دس تو کدھر دا نبی دا غلام ہے، تو کدھروں مصطفیٰ دا غلام ہے، تو کدھر دا پیغمبر دا امتی ہے، گانے بھی سندا تے نعرے بھی ماردا ہے، فلماں بھی ویکھدا تے نعرے بھی ماردا ہے۔ اللہ جانتا ہے سنیا جے دھیان میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں سچی محبت ہے کہ نبی پاک نے اپنی جانو ایمانو تے دل و جانو سارے جہاں تو زیادہ اپنے بیوی بچوں تو زیادہ اپنے ماں باپ تو زیادہ محبت کرو، یہ دانا ایمان ہے۔ اگر تو دل و جانو سچے دل نبی نہ محبت کرے گا اس تو بعد نعرہ لائے گا تیرے چہرے تے مصطفیٰ دی سنت نظر آندی ہوئے، تیرے چہرے دے اندر مصطفیٰ دا مانگنا پیار نظر آندا ہوئے، تیرے چہرے دے اندر مصطفیٰ دی محبت نظر آندی ہوئے، تیرے لباس اندر مصطفیٰ دے لباس دی شناخت نظر آندی ہوئے، تیرے انعام لیل و نہار اندر، تیرے اٹھن بیٹھن اندر، تیری دکان تے تیری آڑتے، تیرے کاروبار اندر مصطفیٰ دی غلامی دی چلک نظر آندی ہوئے، مصطفیٰ دی غلامی دا اللہ جانتے چلک نظر آندی ہوئے، مصطفیٰ دی غلامی دی تصویر نظر آندی ہوئے، پھر تو حق رکھنا ہے نعرہ مار داؤ غلامی رسول میں موت بھی قبول ہے، نہ ہو جو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے۔ اگر کوئی نعرہ مارے گا تے نبی پاک کی محبت کر کے مارے گا، اگر کوئی نعرہ مارے گا داڑھی رکھ کے مارے گا، اگر تو نعرہ مارے گا 5 وقت دا نمازی بن کے مارے گا، اپنا لباس حضور دے سنت دے مطابق کر کے مارے گا، تو یاد رکھ لے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں ادھروں تیری موت دا ٹائم آئے گا، ادھروں تیری نزا دا وقت آئے گا، ادھروں ملک الموت تیرے قریب آئے گا، ادھروں جنت تیرے لیے اعلان ہو جائے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ پھر مزہ آئے گا نعرہ مارن دو۔ آؤ مسلمانوں عمل کرنا چاہ رہے جڑے ویلے میرے نبی پاک دے کرنا چو انہاں دی سسٹیاں دی تے رول دی آواز آئی، وہ ہے کافر سن ہے قیدی سن تے نبی پاک کدی کروٹ سجے بدل دینے کدی کھبے بدل دینے۔ میرے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے ویکھو فرمایا کملی والا سونے نبی آؤ سو کیوں نہیں رہے، کدی اٹھ دے ہو کدی بیندے ہو کدی کروٹ سجے بدل دے ہو کدی کھبے بدل دے ہو۔ اللہ دے پیغمبر ہویا کیے
فرمایا میری عیش پیانے مینوں کافراں دیاں انہاں قیدیاں دیاں سسکیاں سون نہیں دندیاں انہاں دیاں آوازاں سون نہیں دندیاں آخر میرے نبی کمرے اندروں باہر آئے حجرہ پاک چوں مسجد نبوی جائے آن کے کہنا کہ میرے غلاموں انہاں قیدیاں دے بازو ٹھلے کر دو انہاں قیدیاں دیاں بازو تے باواں ٹھلیاں کر دو محمد کو انہاں دی تکلیف برداشت نہیں ہوندی محمد کو انہاں دا دکھ ویکھیا نہیں جاندا محمد کو انہاں دا صدمہ برداشت نہیں ہوندا محمد پاک کو انہاں دی رسیاں والی آواز انہاں دے جناب انج کلائیاں تے لگ دی ہے بازواں تے رسیاں لگدیاں نے تے انہاں دا درد میرے کولوں ویکھیا نہیں جاندا لوگو اے پیغمبر دی میں شان سنائیے اج اس نبی دا مقام سنایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کیوں بھی میرے پیغمبر کافران دی تکلیف وے کے رات میں ستے بولو رات نو ستے نہیں حضور نو نیند نہیں آئی جنی دیر تک نبی پاک نے انہاں دیاں باواں ٹھلیاں نہیں نہ کرائیاں حضور سکون نال نہیں ستے کافران دی تکلیف ہی میرے نبی کو ویکھی گئی بولو نبی پاک کو کافران دی تکلیف برداشت ہوئی محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے سنا دیا او سنا دیا محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے کرم کر دے مولا رحم کر دے مولا کرم کر دے مولا تو امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے تھے محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے کرم کر دے مولا پڑھو کرم کر دے مولا اللہ کرم کر دے گا نبی دی دعا دی برکت کرم کر دے مولا تو امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے تھے محمد جو رو کر نبی پاک نے اپنی پین دے کہن تے قیدیاں نو آزاد کر دیتا کی کر دیتا او فتح بازی دے قیدیاں نو چلے گئے مکے کتے بولو توڑا بھی جانو دل کردہ ہے دل کردہ ہے اللہ سونے سانو سارے ایسے سالی لے گئے اللہ سونے ساڑھ کو پیسے پوچھے کوئی نہیں اسے تے جانا ہے تیری رحمت نہ کادے نہ اللہ سونے تیری رحمت نہ جانا ہے تے جاندہ اوے جنو توں بلا تے اللہ اسی مزدور دیاڑی دار بندے ہیں غریب بندے ہیں اللہ ساڑھ کو پیسے پوچھے کوئی نہیں اسی تیری رحمت نہ جانا ہے اللہ سانو سارے ایسے سال تے ایسے مہینے اپنے کار بیت اللہ دیاں آدریاں نصیب فرما جدو گئے نا قیدی واپس تے انہاں سارے نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے حضرت شیمہ ایک مہینہ رہی ہیں کنے میں جدو ایک مہینہ رہ کے گئیاں نا مکے واپس تے ویکھے انہاں سارے کلمہ پڑھ لے حضرت شیمہ ویکھ کے ران ہو گئیاں بھی تسی کلمہ پڑھ لے پیغمبر داؤ تو اڈنا کہ انہیں کلام ہی کوئی نہیں کیتا گالی کوئی نہیں کیتی صرف میرے کہن تے انہیں ذات کیتا تانوں میرے نبی پاک دی پہن شیمہ ویکھنا چاہوں دی ہے کہ میرے مصطفیٰ دیاں میرے پیغمبر دیاں تے میرے ویر دیاں اللہ نے تمہاں کے لیے بلا بکی دیاں ہیں فرمایا تسی کیا کلمہ پڑھ لیا ہے
میرا تے بھرا سی ویر سی میں ایک مہینہ رہ کے آئی ہوں تے کلمہ پڑھ کے حضرت حلیمہ شیمہ رضی اللہ تعالیٰ عنہ جدو گئیاں تے اور سارے پڑھ لے میں تسی کیوں پڑھیا تے سارے بھیا قلبہ ہو کے کہنے لگے بہن شیمہ جڑا انیاں وریاں بعد اپنی دودھ والی بہن نہیں بھولیا وہ قیامت نو سانو ہی نہیں بھولے گا اور نبی سانو ہی نہیں بھولے گا جنہیں انہیں سالہ بعد اپنی رضاعت والی بہن یاد رکھا وہ نبی سانو بھول جائے گا کیوں بھئی انہوں میں ایمان نہ دسو گوڑے چھاڑ دیو یار گوڑے گٹے چھاڑ دیو کتنی جان گئے جی کتے چلے گیا کہ میرے لے جائے جی ہاں تے جے جتی چلی گئی تو میں نہیں دینی کیونکہ میری آپ دی ایک باری چکی گئی سی ہاں تیانا اچھا او جدوں انہوں نے کیا نا کہ انہاں سالاں بعد تسی ملے حضرت شیمہ تے انہیں ایڈی لاج رکھی تو اڈی ایڈیاں لاجاں والا پیغمبر تے ایڈیاں محبتاں تے شاناں والا تے ہمدرد تے احسان مند نبی تو انہوں نہیں بھولیا تے قیامت میں سانوں بھی نہیں بھولے گا تے او جس پیغمبر نے انہاں کافرانو حضور دی پہن دے اپنی پہن دے کہن تے معاف کر دیتا او نبی سانو 251 والیاں نو ہی بھولے گا بولو بھولے گا فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے تسی بول دے نہیں اے پھر سنا مانگی اچھا تسی تے بول دے پہ اے نہیں بول دے فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے میرے نال شیر مل کے پڑھنا ہے فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے اللہ سونے جڑا میرے نال نہ بولے کرے جاوے تے کردہ جی بھی کوئی نہ بولے تے پھر پتہ لگے نہ بولن دا کنا نقصان ہے اس واسطے دعا قبول ہو جانی ہے نہیں تے پڑھ لو پیار نال فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے او دے پیار نالوں ود کوئی پیار نہیں او دے پیار نالوں ود کوئی پیار نہیں او دے منن والا کھاندا کدے مار نہیں او دے پیار نالوں ود کوئی پیار نہیں او دے منن والا کھاندا کدے مار نہیں او دے منن والا کھاندا کدے مار نہیں پھر مرتبے بھی اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال ہوئے نے فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے کھولیاں تے پین والے یار بن گئے کر کے غلامی تاجدار بن گئے حضرت بلال حبش تو چلے نے کچھ بولو کتھوں چلے نے حبش تو چلے تے کنیاں مارا کھا دیاں تے مارا کھان تو بعد جدو اللہ نے مرتبہ دیتا مکہ فتح ہو جاؤ تے میرے نبی نے فرمایا بیت اللہ دی چھت پہ کھڑا ہو جاؤ کہ آج اذان کہہ رہے آن آلے قیامت تک دے لوگوں نو پتہ لگ جائے جتھوں بیت اللہ دی عظمت مک جاندی ہے اتھوں بلال دی عظمت شروع ہو جاندی ہے کولیاں تے پین والے یار بن گئے کر کے غلامی تاجدار بن گئے کر کے غلامی تاجدار بن گئے قدم جنتاں اونا نے ٹکائے ہوئے نے قدم جنتاں اونا نے ٹکائے ہوئے نے دل جینا نے حضور نال نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے دل جینا نے حضور نال لائے ہوئے نے فیض دنیا تے اونا نہیں پائے ہوئے نے دل جینا نے حضور نال اللہ میری توڑی حاضر قبول فرمائے اللہ جانتا ہے میں توڑے تھے بڑا راضی ہوں تسی میں ماں دی حوصلہ فضائی کر دے ہو تے تیارنا سارے بے کے سنے
انج سنیا جویں سنن دا حق ہے مہمان راضی ہو جائے تے اللہ بھی راضی ہو جاندا ہے اللہ میں انہاں ساریاں تے راضی ہاں تو بھی انہاں ساریاں تے راضی ہو جا اللہ جاندا میں ساریاں تے راضی ہاں تواڈے نال گل کریے تے اللہ نال گل کریے تواڈے لئی دعا کریے تے میرا سلام مہربانہ دی شان تے سلطانہ مہربانہ دی شان تے سلطانہ بڑے کرم کمائن مہربانہ ککھاں وچ پہ رول دے سن وقت میرے پڑھ کے لکھ بنائے نے مہربانہ میں بنجر زمین ویران کلی بوٹے فضل دے لائن مہربانہ سارا پتہ ہے عطاولا نو کیتیاں دا پردے اے باتے پائے نے مہربانہ تے مکان وچ نہیں سا میں بول سکدا تو میدان وچ بلانا ہے مہربانہ بے علم بے عمل بے عقل تائیں صبح شام کھوانا ہے مہربانہ ریاکاری مکاری دے دور اندر حق دا اعلان کروانا ہے مہربانہ 11 بجے قریب ہو گیا ہے ٹائم تو مجمع بٹھانا ہے مہربانہ تیری صفت تے مالکا مکنی نہیں میں اپنی گل مکانا مہربانہ اپنے پنڈوں نہیں ساؤ ہڑپے میں جان جو گاؤ 251 چلے آنا ہے مہربانہ اللہ میری تو اڈی حاضری قبول فرمائے اللہ جتنے بچے بزرگ نوجوان آئے سب دانا اپنے دربار قبول فرمائے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انکا رؤوف رحیم اللہم اشفی کل مریض یا میرے اللہ سو زمین سے جن مسلمان بیمار کر اندر ہسپتال اندر اللہ تمام بیمار میں شفا کا فرماؤ اللہ جتنے مسلمان تنگ دسنے سنگ دسنے دور فرماؤ اللہ جتنے مسلمان میرے ویر میری پہنا بے اولاد اپنی رحمت نہ ٹیک سالے نہ اولاد کا فرماؤ اللہ جتنے مسلمان اپنے کران کے معاملات دی وجہ تو دکھی نے اللہ پریشان میں پریشانی دور فرماؤ اللہ جنہوں نے میرے کہن تے مرکز نہ تعاون کیتا ہے اللہ سونیا انہوں نے کاروبار دے اندر مال جان دے اندر اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرماؤ اللہ سونیا تیرے خزانے اندر کمی کوئی نہیں جتنے مسلمان تنگ دستیاں دور فرماؤ اللہ اس مسجد رو قیامت دی صبح تک آباد فرماؤ اللہ سونیا قاری ابو سفیان محمدی صاحب اتنی محبت اور اتنا پیار کر دیں دین دی وجہ تو اللہ انہوں نے پیار اپنے دربار قبول فرماؤ اللہ سونیا نہ کوئی زیادہ تو زیادہ دین دا کم لے لاؤ اللہ سونیا تیرے خزانے اندر کمی کوئی نہیں اس مسجد رو قیامت دی صبح تک آباد فرماؤ اللہ جڑے لوگ تیرے سکاف کو آباد کر دینے اللہ تیرے مساجد مراکز مدارس آباد کر دینے اللہ تو انہوں نے انگروں آباد فرماؤ اللہ سننے جنہ میرے کہن تے مرکز نہ تاؤن کیتا ہے انہوں نے کاروبار مال جان دے اندر اپنی آرام تا برکتاں دور فرماؤ
اللہ انہاں نوں رزق حلال وافر مقدار دے اندر عطا فرما اللہ جنہاں دعا تو بعد کرنا ہے انہاں نوں بھی اپنی رحمتاں اور برکتاں نال بالا مال فرما اللہ سونیا کچھ ایسے بھی ہون گے جڑے تامن تے کرنا چاہتے ہیں دل تے بڑا کر دے لیکن دین واسطے تے رستے دے اندر انہاں دے کول ہے ہی کچھ نہیں اللہ سونیا میرے انہاں غریب بھراواں نوں اپنی رحمتاں نال بالا مال فرما اللہ میں جو کچھ منگیا اپنے واسطے دوسرے مسلمان بھائیوں واسطے بہنوں واسطے عطا فرما اللہ جو نہیں منگ سکے بل منگیا عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین